حضرات دی وقار توجہ کرنا غور کردے جانا حضرات امام قرطبی رحمت اللہ علیہ اپنی تفسیر قرطبی دے اندر بیان کردے نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے من لازم الاستغفار جعل اللہ لہ من کل ضیق مخرجا سنو کائنات دے لوگوں دنیا والیوں استغفر اللہ اینو لازم پکڑ لو کیونکہ استغفر اللہ دے نالے اللہ پاک تنگیاں دے راستے دور کر دے گا آسمان دا مالک آسانی اندر مبتلا کر دے گا میرا مالک ہے اس استغفر اللہ دی برکت دے نال رنجش وچوں نکال کے نجات والے راستے پاپ دے گا حضرات دی وقارے پھر فرمایا ورزقہ من غیث لا یحتسب میرا مالک تینو رزق تو عطا کرے گا تینو وہم و گمان بھی نہیں ہوئے گا آسمان دا مالے تیریاں غیبی مدداں کرنیاں شروع کر دے گا آؤ اللہ دے بندیا استغفر اللہ نو لازم پکڑ لائے سنے آجے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ بیان کر دینے میرے کلوے کان والا آیا ہے آگے عرضہ کردہ امام جی میرے کلو مال تا بڑا ہے پر کھان والا کوئی نہیں تو سو میں کیا کروں امام جی فرمان دینے اے سوال کرن والے کسرت نال پڑھیا کر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھ استغفر اللہ اللہ پاک اندے بدلے تینو گلاتاں تا کر دے گا ایک اور آن والا ہے آگے کردہ امام جی کاٹ سالی دے شکار ہو گیا ذرا کوئی وظیفہ دس دیو اسی ہو کردے رویے دی اللہ پاک ہے ساڑیاں کات سالیاں دور کر دے وے امام جی فرمان دے نے پڑھ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اللہ دے بندیا ایک اور فیران والا آیا ہے آگے عرضہ کردہ امام جی قربتاں بڑیاں آ گئیاں نے پریشانیاں بڑیاں آ گئیاں نے امام جی میں ماڑے پھر رہیاں پر میں نے کوئی دیاری نہیں لب دی میں بڑا غریب بندہ میں نے دسو میں کیا کروں امام جی فرما رہنے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھ اللہ دینے دے بدلے اندر تیریاں غربتاں دور کر دے گا پھر قرآن والا آیا ہے آگے کہندا امام جی باغ بڑے خوشک ہو گئے نے ذرا کوئی دسو میں کیا کروں امام جی فرما دینے پڑھیا کر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ حضرت امام ربی رحمت اللہ علیہ فرمان دینے میں بھی امام حسن بصری رحمت اللہ علیہ دے کول انج کرے کے بیٹھا وہاں میں امام جی نو فرما رہا امام جی چار بندے دوڑے کو لوائے نے ہر ایک دا مختلف سوال جواب کو آیا ہے تو سنہ کی بجائے کیڑی گلے جندی وجہ کر کے ایک کو جواب لبے آئے بیٹے والا آیا غربت والا آیا کات سالی والا آیا تی باغ خوشک والا آیا ایک کو جواب دیتا ایک کو جواب دیتا امام جی فرمان دینے میں تیرا بدا قرآن پڑھتا پیا ماں سورۃ النوح ہے تی اے تبارک اللہ دی سپارا ہے امام جی فرمان دینے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا میں تی اللہ دا قرآن پڑھیا ہے اللہ دا قرآن کہندہ پیا ہے جیڑا بندہ استغفر اللہ پڑھے گا اللہ پاک اس بندے دے باغ نو آسمان تو برشاں عطا کر کے ان دے باغ نو بھی سراب کر دے گا کات سالیاں بھی دور کر دے گا اللہ پاک مالا مال بھی کر دے گا تی گلادہ دے نال بھی اللہ پاک نوازی عطا کر دے گا
کسرت دے نال استغفر اللہ پڑھیا کرو، ان دی برکت دے نال اللہ پاکے تیریاں پریشانیاں اور جڑے واہ ویلا کردے پھرنے آنا حافظ جی میں بڑا مار گیا، حافظ جی روٹی واسطے پیسہ کوئی نہیں، حافظ جی آٹا نہیں لبدا پیا، حافظ جی دیاڑیاں نہیں لگدیاں پیاں، اوے اللہ دے بندیا استغفر اللہ دی برکت دینی ہے یو اللہ مالا مال بھی کر دے گا تی عزت دے تاج بھی پہنا چھڑے شرط ہے کہ اسی پڑھیے تی صحیح وہ اسی عمل نہیں کر دے، ساڑا یقین اٹھ گیا ہے، ساڑا ایمان ختم ہو گیا ہے، اسی انہا گلم تے آمدے نہیں جے آنا شروع کر دے وی اللہ تی قسمیں سانو کسے ڈاکٹر دے کول جان دی لوڑ بھی کوئی نہیں۔ حضرات دی وقار توجہ کرنا غور کردیاں جانا میں جنہ باتاں دا ذکر